الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا ونشهد أن محمدا ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة قال النبي صلى الله تعالى عليه وسلم الحسن والحسين سيدا شباب أهل الجنة صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر غم مغرق خذ يدي سهل لنا أشكالنا امداد کن نظرن جو غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر پیر ماو رب شرح لی صدری ویسر لی امری وحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما دروشی پڑھئے سارے ذرات باواز سے بلند الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ نالے دروشی پڑھو تے نالے جنہیں پچھلے بندے ہونا ذرا تو سی قریب تشریف لے آؤ بزرگ ویسے بھی اگے بیٹھے چگے لگ دینا ذرا تھوڑا جا قریب تشریف لے آؤ اللہ تعالیٰ برکت عطا فرمائے سارے پڑھو دروشی فالصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله شاست حسین بادشاہ است حسین سب پڑھئے شاہ است حسین بادشاہ است حسین خاموش نہیں رہنا پیار نال پڑھو شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین بنا است حسین دین است حسین دین بنا است حسین سرداد نداد دست دری دست یزید حقا کے بنا لا الہ است حسین شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین
بنا. بندے سوچ دے پہنے کہ سارے پڑھئے کہ رہن دئیے. شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین بنا است حسین سرداد نداد علی اکبر داد علی اصغر داد اون و محمد داد قاسم و عباس داد ابو بکر داد عمر داد عثمان داد سرداد نداد دست دری دست یزید حقا کے بنا لا الہ است حسین. اللہ تعالیٰ دی حمد و ثنا اور اس نے پیارے بے مثل و بے مثال محبوب دی بارگاہ ناز وچ ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد اج دی یہ پاکیزہ محفل سید الشہداء راکب دوش مصطفیٰ نواسہ رسول جگر گوشہ بطول حضرت سیدنا امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اور شہیدان کربلا دی بارگاہ دے اندر سلام عقیدت و محبت پیش کرنے واسطے تواڈے اس چک نمبر 138 بڑے رسیانے دی اس جامع مسجد بلال دے اندر انعقاد پذیر اللہ تعالیٰ اپنے محبوب دا صدقہ ساڑی ساریاں دی حاضری بارگاہ امام عالی مقام وچ قبول فرمائے. اللہ تعالیٰ اس محفل نو قبول فرما کے جڑے جڑے میرے دوست احباب نے اس محفل پاک واسطے کسی طرح بھی حصہ ملایا اللہ تعالیٰ دنیا و آخرت دیاں برکتاں دا انہاں واسطے سبب بنائے. اس پنڈ واسطے ملک واسطے عالم اسلام واسطے اللہ تعالیٰ آج دی اس پاکیزہ محفل نو برکت اور رحمت دا سبب بنائے. حضرات محترم بڑی توجہ دے نال ایک بہت طویل عرصے تو بعد تواڈی اس جامعہ مسجد دے اندر بندہ ناچیز ذکر سید الشہداء واسطے حاضر ہویا ہے. میں نو یاد پہندا تقریباً 16 سال پہلا جس وقت قاری ریاض صاحب تواڈے تھے امام صاحب ہوندے سن ملتانی انہاں میں نو ایک باری یاد فرمایا سی 9ویں محرم دی رات نو. اس تو بعد پھر الحمدللہ تے تواڈے کول بڑے بڑے جید علماء کرام آئے تو تسی سن دے رہے تے امام پاک نو منظور ہے جسی انہاں سالاں تو بعد میری بھی حاضری اتنے ہو جائے جتنی منظوری ہوئے جی میں منظوری ہوئے کیونکہ مولا کائنات حضرت علی کرم اللہ تعالیٰ وجہ الکریم فرمان دیں کہ جدو میں کوئی ارادہ کرنا تے اگر وہ ارادہ پورا نہ ہوئے نا یہ دے وچ بھی میں رب دی معرفت ویکھنا وہ معرفت ہوندی ہے بھی کوئی ذات ایسی ہے جڑی میرے ارادیاں دے اتے غالب ہے. اللہ تعالیٰ حاضری قبول فرمائے. میں ایک قرآن کریم دی آیت پاک دا کچھ حصہ اور سرکار دا فرمان تو آڑے سامنے پڑھے ہیں اس تو آغاز کرنا ہے. شہادت سید الشہداء امام عالی مقام میرا پڑھن دا تو آڑے سامنے ارادہ ہے. یہ ایسا کدی ویکھیا کدی نہیں بھی بندے تھوڑے نہیں جو زیادہ نہیں. اللہ تعالیٰ امام عالی مقام دا صدقہ تے آپ پتہ الحمدللہ اس موسم اندر اینی امید نہیں سی بھی اینے بندے جوڑ جانے الحمدللہ ٹھیک ٹھاک آپ بندے بیٹھے ہیں. بڑی برکت ہے کہ اس موسم اندر بھی اور ہونتے سمان اندر بین دا موسم ہو گیا خراب نہیں ہویا موسم تا ٹھیک ہو گیا. باقی جنو اور ہمت ہوئی توفیق کو بھی انشاءاللہ تعالیٰ آن رہے گا. اللہ تعالیٰ نے کلام پاک اندر ارشاد فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ. یہ ترجمہ ہے سادہ جیا اللہ تعالیٰ نے سودا کیتا ہے ایمان والیاں نال. کدھا دے نال سودا کیتا ہے ایمان والیاں نال. سودا کی کیتا ہے اللہ تعالیٰ نے ایمان والیاں کو انہاں دیاں جاناں بھی لے لیاں نے انہاں دے مال بھی لے لے نے تے او دے بدلے دے اندر جنت انہاں نو دے چھڈی. یہ دا پنجابی وچ مفہوم بندا ہے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ. اللہ تعالیٰ نے پھر توجہ فرمانا ایمان والیاں نال سودا کیتا ہے. حالانکہ مومناں نو بھی جانوں نے دیتی ہے کافراں نو بھی جانوں نے دیتی ہے مومناں نو بھی مالوں نے دیتا ہے کافراں نو بھی مالوں نے دیتا ہے. دیتے ساریاں نو جانوں مال اونے نے پر ساریاں دا وہ خریدار نہیں. خریدار وہ ایمان والیاں دا. ایمان والے کنوں کہندے نہیں لمبی چوڑی میں تفصیل اندر نہیں جانا کیونکہ میں شہادت پڑھنی ہے.
ایمان کہندے نے حضور دی محبت نو، ایمان کہندے نے حضور دے پیار نو۔ نتیجہ کی نکلے؟ قرآن دی آیتاں پڑھا، حدیثاں پڑھا، نتیجہ یہی نکلنا ہے۔ اور یہ تسی سارے سنی جان دے ہو، حضور دے پیار دا نا ایمان ہے۔ جنہوں حضور دی محبت مل گئی ہے انہوں ایمان مل گیا۔ ایسے محبت تو بعد پھر نماز بھی ایمان والے تھے، فرض روزہ بھی ایمان والے تھے، حج بھی ایمان والے تھے، زکوٰۃ بھی ایمان والے تھے، ساریاں نیکیاں جڑیاں نو ایمان والے دیاں قبول ہوتیاں نے۔ تے ایمان آندے نے حضور دے پیار نو۔ رب تعالیٰ فرمایا جن نے میرے محبوب نال پیار پایا ہے نا، ہن حدیث اس آیت دا معنی ہے بنے گا، مفہوم ہے بنے گا، کیونکہ ایمان حضور دے پیار۔ فرمایا جن نے میرے محبوب نال پیار کیتا ہے نا، میں او دی جان بھی خرید لئیے، مال بھی خرید لیا ہے۔ میں او دی جان دا بھی خریدار ہاں، میں او دے مال دا بھی خریدار ہاں۔ دتے سارے انہوں میں نے جانو مال، سارے دا میں خریدار نہیں، خریدار میں اونا دا ماں جنہ دے دل وچ حضور دا پیار ہے، جنہ دے دل وچ میں حضور دا پیار ہے، اور دین اسلام تے جنہ جاننا تے مال اونا دا خرچ ہویا ہے جنہ نو رب تعالیٰ نے محبوب دا پیار عطا فرمایا ہے، محبوب دی محبت عطا فرمائی ہے، محبوب دا پیار عطا فرمایا۔ تے بدلے دے اندر کی ہے؟ فرمایا بدلے دے اندر میں جنت دے چھڑی ہے۔ بولو کی دیتا ہے؟ سارے بولو کی دیتا ہے؟ جنت، جنت دیتا ہے۔ اچھا ہن جنہ دی جنت دا اعلان حضور نے آپ کر چھڑیا ہو، انہاں دے تے پھر ایمان دے اندر شک نہیں نہ کیتا جا سکتا، اور نہ پھر اس گل اندر شک کیتا جا سکتا ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے انہاں دے مال بھی خریدے نے اور جاناں بھی خریدیاں نے۔ بچے چول کھان واسطے آئے نے، انہوں نے بیٹھے رہن دو جتھے بیٹھے نے، انہوں نے ٹائم تے انشاءاللہ تعالیٰ دے دینے ہیں۔ تے تسی سیانے بیلی جڑے نو توجہ میرے وال کریا جی۔ جنہ نو حضور نے جنت دا سرٹیفکیٹ عطا فرمایا ہے، پتہ چلیا انہاں دے جان تے مال جڑے نے سایہ نہیں گئے، ایمان تے گئے نے۔ یہی وجہ سی وہ تسی بابا جی خادم رضوی صاحب جی ایک تقریر سنی ہوگی، وہ آندے ہوندے سی منافق تے 3 میل بھی حضور دے نال نہ ٹر سکے، وہ پیچھے مڑ گئے کیونکہ انہاں دی جان تے مال رب نے خریدے نہیں سن، وہ جہادت تے نال نہ جا سکے، وہ دی بھی یہی وجہ سی کیونکہ جان تے مال وہ خریدے نہیں سن۔ جہاد دے اندر اسلام دے راستے تے جان و مال انہاں دا خرچ ہوتا ہے جنہ دے جان مال رب نے خرید لے دے۔ ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ میں حسنین کریمین دی بارگاہ چادری پیش کر لی کہ جنہوں جنت دا اعلان ہوئے، رب فرمایا میں جنت دیتی ہے جان دے کے تے مال لے کے تے، جنہ بارے حضور نے اعلان فرمایا ہوئے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ۔ فرمایا حسن و حسین جنتی جوانہ دے سردار نے، حسنین جنتی جوانہ دے سردار نے۔ یہ جڑا سرداری دا اعلان کیتا ہے، توجہ فرمانا، یہ سرداری دا اعلان صرف نواسا ہون دی وجہ نال کیتا ہے، یہ سرداری دا اعلان صرف اس واسطے ہویا ہے کہ حضور دے دوتے نے فرمایا جنہاں نے جانہ دیتیاں نے تے مال دیتے نے انہاں نو جنت ملی ہے، بدلے دے اندر جنت اعلان قرآن دا ہے۔ اور رب تعالیٰ نے محبوب نو بھی فرمایا، قرآن شریف پڑھو، رب فرماتا ہے سونیا بشارت دینی ہے، وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ۔ فرمایا سونیا بشارت دے دے جنت دی، پر جنت دی بشارت انہاں نو دینی ہے جنہاں نے ایمان بھی لیاندہ ہوئے، ایمان بھی لیاندہ ہوئے، ایمان تو بعد عمل بھی ٹھیک ہو من۔ رب نے فرمایا میں جنت دا سودا کیتا ہے ایمان والیاں نال، بدلے دے اندر جنت دیتی ہے، مال بھی خرید لینے، جانا بھی خرید لیاں نے۔ محبوب نے بشارت دیتی ہے ایمان والیاں نو تے عمل صالحاں والیاں نو کہ جنہاں دے عمل بھی ٹھیک ہو من تے ایمان بھی ٹھیک ہون۔ فرمایا انہوں نے بشارت دے دے سونیا جنتی کی مطلب اللہ تعالیٰ نے سودا کیتا ہے لیکن رب تعالیٰ کسے دے سامنے نہیں آیا، اے سودا کران والے مدینے دے تاجدار نے۔ ان میرے نبی نے سارے دے متعلق اعلان فرمایا ہے نا، ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ۔
10 صحابہ دا نام لے کے، اور قرآن نے فرمایا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، یہ سارے ہی جنتی نے، پھر یہ سارے انہاں سب صحابہ دیاں جانا بھی تے مال بھی پتہ چلیا اسلام واسطے سن، اور سب صحابہ و اہل بیت انہاں دے مال و جان اسلام واسطے، حضور دے غلاماں دے مال و جان ایمان تے اسلام واسطے، اور پھر انہاں دے ایمان دے اندر بھی شک نہیں، انہاں دے عمل صالح وچ بھی شک نہیں، کیونکہ اے وہ لوگ نے جنہاں دے بارے رب نے وعدہ فرما لیا ہے وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى۔ پر آج اسی انہاں دی گل کرنی جنہاں نو جنتی جوانا دی سرداری ملی ہے، سرداری دا اعلان محبوب نے کیتا ہے، حجے شہزادے تے بچپن دے اندر نے ادو ہی اعلان ہو گئے نے سرداریاں دے، ایہو وجہ ہے کہ جدوں شہادت دیاں خبر آئیاں میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ایک باری بھی اے دعا نہیں کی تھی یا اللہ اس امتحان نو ٹال لے، یا اللہ میرے اس شہزادے تے امام عالی مقام تے امتحان نہ آئے، بلکہ گویا میرے آقا اعلان میں کر دینے یہ دعا کر کے او دنیا والیو میں شہزادیاں نو جنتی جوانا دا سردار بنایا ہے، سرداریاں دا اعلان کیتا ہے، تے ایمیں صرف اس واسطے نہیں کہ میرے بیٹے نے بلکہ میرٹ تے پورے اترن گے، جڑا رب تعالیٰ نے ایک میرٹ بیان فرمائے ان اللہ اشترا من المؤمنین انفسہم واموالہم بین لہم الجنہ، کہ جانو مال بھی انہاں دے جانو مال جڑے نے وہ اللہ تعالیٰ نے خرید لینے تے بدلے دے اندر جنت دیتی ہے، سرداری جنت دیدہ ایمیں اعلان نہیں کیتا بلکہ دعا کیتی ہے اللہم آت الحسین صبرا و عجرا، یا اللہ میرے بیٹے حسین نو صبر بھی عطا فرمائی تے اجر بھی عطا فرمائی، اے دعا تے کیتی ہے تے صبر کدوں ہوندا ہے؟ صبر ہوندا ہے مصائب تے، محبوب نے دعا کیتی ہے یا اللہ صبر عطا کری، تے رب تعالیٰ دسیا جتنے بھی مصائب آن گے اے نواسہ رسول صبر پیا کردا ہے، اے دے پیچھے حضور دی دعا دا اثر ہے، اور اے ہوئی میرے آقا دی مشکل کشائی ہے، اے ہوئی مولا علی مرتضیٰ دی مشکل کشائی ہے، اے ہوئی سیدہ زہرا پاک دی نظر عنایت کہ شہزادے دے قدم نہیں ڈولے، اور پھر شہزادیاں دوواں دا ذکر ہے، بلکہ اسی تا تناں نو منن والے مولا علی پاک دے 3 شہزادے حضرت سیدہ زہرا پاک دے بطن چونے، حدیث پاک کے چاہیا ہے میرے آقا علیہ السلام دے شہزادے نواسے جدو حضرت مولا حسن دی ولادت ہوئی نا تے حضور تشریف لے آئے، میں بڑے خلاصہ عرض کر کے جلدی اگے گزر جانا، حضور تشریف لے آئے تے سرکار پوچھیا بھئی علی پتر دا نا کی رکھے ہے، تے علی شیر خدا عرض کر لگے سونیاں حرب نا رکھے ہے، حرب۔ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا نہیں ادا نا حرب نہیں بل ہوا حسن، بلکہ ادا نا حسن ہے۔ پھر حضرت مولا حسین دی ولادت ہوئی ادوں بھی حضور تشریف لے آئے، فرمایا شہزادے دا نا کی رکھے ہے؟ عرض کی تھی حرب، فرمایا ادا نا حرب نہیں بل ہوا حسین، ادا نا حسین۔ پھر تیسرے شہزادے دی ولادت ہوئی جنہاں دا وصال بچپن وچ ہویا، سرکار فرمایا مولا علی شہزادے دا نا کی رکھے ہے؟ عرض کیتی سونیا نا رکھے ہے حرب، یہ جہاد وچ ہوئی مولا علی پاک دا کیونکہ ذوق جہاد سی، انہاں پھر عرض کیتی حرب، فرمایا نہیں حرب نہیں بل ہوا محسن، ادا نا محسن ہے۔ اور پھر حضور نے فرمایا میں اپنے انہاں شہزادیاں دے نا حضرت ہارون علیہ السلام دے پتراں دے ناماں تے رکھے نے، انہاں دا نا سی شبر شبیر تے مشبر، اور اے دا معنی عربی وچ کریے تے حسن حسین تے محسن بندا ہے، یہ 3 نا نے، یہ 3 نا نے۔ تیسرے شہزادے دا بچپن وچ وصال ہویا ہے، سیدہ زہرا پاک دے 3 شہزادے نے، فرمایا آپ کینوں کہہ رہے ہیں؟ میں ایک مسئلہ سمجھانا ہے بڑا باریک جیا، اگرچہ تسی تکڑے تکڑے علماء نو سنن والے لوگ ہو، ماڑے بندے دی بھی گل سن کے ویکھو۔ میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ ہر مرتبہ فرما رہے ہیں مولا علی عرض کر دینے دا نا رکھے ہے حرب، آپ آن دینے دا نا حسن ہے، عرض کیتی ہے نا رکھے ہے حرب، فرمایا ادا نا حسین ہے، پھر عرض کیتی ادا نا حرب، فرمایا نا رکھے ہے محسن، تبدیل کیتے نا۔
تے نال اے بھی دسیا میں انہاں دے نا رکھے نے حضرت ہارون علیہ السلام دے پتراں تے، لیکن او عبرانی یا اوریانی زبان او اس زبان دا لفظ سن او دا ترجمہ کر کے رکھے. ویسے حسن حسین نا دا بندہ انہاں تو پہلا دنیا وچ آیا ہی کوئی نہیں اسے معنی دے اندر حسن حسین. لیکن حضور نے اے فرمایا نا رکھے نے. پتہ چلیا نا رکھنے چاہیے نسبت نال تے چنگی نسبت نال. اے حضور دی سنت تو ثابت ہویا کہ نا رکھنے چاہیے نسبت نال تے چنگی نسبت نال. ہن سیدہ زہرا دی موجودگی دے اندر تے حضور مولا مرتضیٰ نے دوسرا عقد فرمایا کوئی نہیں تے بعد دے وچ تے عقد فرمائے نا تے بعد دے پھر وچ جڑے انہاں نا رکھے نے او نا رکھے نے چنگی نسبت نال. وہ چنگی نسبت کیڑی سی؟ ایک دا نا ابو بکر رکھیا ہے، ایک دا نا عمر رکھیا ہے، ایک دا نا عثمان رکھیا ہے، کسی دا نا عباس رکھیا ہے. مولا علی پاک دے شہزادے نا کیونکہ حضور وصیت پہ کر دینا تے پھر مولا علی نے وصیت بنی انہاں نہ رکھے ہارون علیہ السلام دے پتراں تے جدوں مولا علی دے جڑے بعد شہزادے پیدا ہوئے انہاں نہ رکھے نے محبوب دیا یاراں دے نا تے، محبوب دیا یاراں دے نا تے، تاکہ یہ نا جڑے نہیں. اور میں ایک جملہ عرض کر کے اگے چلن لگا. 4 نام بولو کیا کیا ہے سارے بولو 4 نام. کیڑے نام؟ 4 نام. ابو بکر، عمر، عثمان، علی رضی اللہ تعالیٰ عنہم اجمعین. میں پھر آکھاں گا سارے ہیں بولنا ہے. اور میرے نبی نے میرے امام فرما دینا حضرت سرکار آپ فرما دے نبی کے چاروں ہمدم یک جان و یک دل ابو بکر، عمر، عثمان و علی ہیں. یہ 4 نانے ابو بکر، عمر، عثمان، علی. 12ویں صاحب ذرا توجہ فرمائے جے میں ایک جملہ بولن لگا سارا سال یاد رہے گا انشاءاللہ تعالی. اے 4 او عظیم نانے میرے مصطفیٰ مدینہ وچ جلوہ گر ہومن حضور دے دربار وچ ویکھیں پھر بھی یہ 4 نظر آؤں گے اور کربلا دے میدان وچ ویکھیں پھر بھی یہ 4 نظر آؤں گے. کربلا دے میدان وچ ویکھیں پھر بھی یہ 4 نظر آؤں گے. یا علی اگر کربو ایمانت داری دے نال اور ایمانداری دے نال اگر آل و اصحاب دا ذکر کیتا جائے نا تو پھر سمجھ آؤ دی شہدائے کربلا دی جدو لسٹ پڑھئے نا یہ 4 نا انہاں دے اندر شامل نہیں تے اسی تے حضور دی ہر نسبت دا احترام کرنے والے. میرے آقا صلی اللہ علیہ وسلم نے پہلے اعلان کر دیتا انہاں شہزادیاں دے نامہ دے نال کہ نا جڑے نے اچھی نسبت نہ رکھے جاندے نے. پھر مولا علی جی دے سامنے حضور نے نا تبدیل کیتے انہاں جتنے نا رکھے نے وہ اچھی نسبت دے نال نا رکھے نے. نا پتہ چلے آئے سارے ہی اچھے نے جدی نسبت حضور دیاں قدمہ نال ہو جائے وہ سارے ہی شان والے ہوندے نے. جس شاید ہی نسبت حضور نال ہوے پر آج اسی تے دی گل کرنی ہے نا او حسین کون حسین حسن بھی شان والے حسین بھی شان والے. اور پھر یاد رکھو دنیا دے اندر جتنے بھی شہید ہوئے نہیں اسی سارے شہیداں دی عظمت نو سلام کرن والے ہوں سارے شہیداں نو منن والے ہوں سارے شہیداں نال پیار کرن والے ہوں اسی کسے دے بھی انکاری نہیں. بلکہ قرآن نے جنہ دا ذکر کیتا ہے انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین. اسی تمام نو منن والے ہوں جنہیں بھی انعام یافتہ ہوں شہادت ایک انعام ہے شہادت ایک انعام ہے اور اتنا بڑا انعام ہے کہ جنہوں اللہ تبارک و تعالیٰ دے پیارے بندے دعاواں مانگ کے حاصل کر دے رہے. حضرت سیدنا عمر فاروق اعظم جیسے کہندے رہے اللہم ارزقنی شہادتا فی سبیلک وجعل موتی فی بلد رسولک. شہادت ایک انعام ہے. اور میں ایک اور جانا شہادت ایک انعام ہے کہ کوئی انعام ایسا ہے نہیں کوئی رب تعالیٰ نے درجہ ایسا رکھیا نہیں جڑا اپنے محبوب نو نہ دیتا ہے ہوئے.
کوئی درجہ ایسا نہیں جڑا رب نے کسی ہور نو تے دیتا ہوئے ساڑھے آقا نو نہ دیتا ہوئے. ہن قرآن شریف دے اندر موجود ہے وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ حق. اللہ دے کئی نبی ایسے نے جڑے شہید ہوئے نے لیکن ساڑھے نبی تے بظاہر جڑا شہید نہیں نہ ہوئے میدان جہاد دے اندر. پھر شہادت دیاں دو قسمان نے, ایک شہادت سری ہوندی ہے, ایک شہادت جہری ہوندی ہے. رب تعالیٰ نے قرآن دے فیصلے دے مطابق سارے درجے محبوب نو دیتے نے بلند کیتا ہے. میں قرآن پڑھدا جاواں نال نال. تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات. سب نو درجیاں بھی چونچیا کیتا ہے میرے آقا نو, اور اسے واسطے اشاق آدھے نے حسن یوسف دم عیسیٰ ید بیضہ داری آنچ خوبا ہما دار تو تنہا داری. سارے نبیان دے درجے حضور وی سن. ان شہادت ایک درجہ ہے, ذرا دھیان کریا جے میں کی کہنا چاہنا. شہادت ایک درجے دا نہ ہے, شہادت ایک منصب دا نہ ہے. ہن اے منصب ظاہری طور تے میرے آقا دے در پاک تو دور سی. اس منصب نو حضور دے در دولت تے حاضری دی سعادت نہیں سی کہ اگر آپ میدان جنگ دے اندر تلواراں چل دیاں, تیر چل دے حضور دی ذات ہوتے, پھر رب تعالیٰ نے فیصلہ فرمایا ہویا ہے واللہ یعصمک من الناس. سونیا تیرا پہرے دار تے میں آپا, تیرے پہرے دار تے میں آپا. رب دا پیرا لگائے ہوئے. پھر اس آیت دے اندر فرق آندہ ہے, ہن نسبت بھی عطا کرنی ہے سب کچھ. ایسے واسطے شہادت دیاں دوویں قسماں دینیاں نے. باقی جیڑا شہید جہری او جہری شہید ہے, اور جیڑا سری شہید ہے او سری شہید ہے. اے دو شہزادے حسنین کریمین. ایک شعر اعلیٰ حضرت امام اہل سنت دا ہے اوکھا, کیونکہ میں اس واسطے شروع کر بیٹھا تسی تکڑے علماء سننے والے ہو. اعلیٰ حضرت امام اہل سنت مجدد دین و ملت کشتہ عشق رسالت, آپ نے بڑی سونی گل کیتی ہے. آپ فرماندے نے معدوم نہ تھا سایہ شاہ ثقلین, معدوم نہ تھا سایہ شاہ ثقلین. اس نور کی جلوہ گاہ تھی ذات حسنین. سوکھا ترجمہ کرا علماء کو سنیا نا بھی حضور دا سایہ نہیں سی, انج دا سایہ نہیں سی جیویں دا اپنا, پر اعلیٰ حضرت آندے نے انج دا تے نہیں سی, انج سایہ ہے سی. انج دا تے نہیں سی, انج سایہ ہے سی. حضور و سایہ کیے فرمایا اس نور کی جلوہ گاہ تھی ذات حسنین. فرمایا سوکھی گل کراں اعلیٰ حضرت پہ فرما دینے امام الانبیاء دا انج تے سایہ کوئی نہیں, پر حسنین کریمین دی ذات اے حضور دے سائے دا نائے. فرمایا پھر تمثیل نے اس سائے کے دو حصے کیے, آدھے سے حسن بنے اور آدھے سے حسین. حسنین کریمین دی شان حضور دے سائے دا نائے. پھر یہ ہوئی وجہ ہے کہ انہاں دی شہادت دے اندر حضور دی شہادت سی. یہی وجہ ہے کہ جی میں حضرت امام حسن نو شہادت سری دا درجہ ملیا, امام حسین نو شہادت جہری دا سلسلہ ملیا, اعلانیہ شہادت. انہاں دی شہادت پوشیدہ. جے میں پوچھا امام حسن کیڑی تاریخ نو شہید ہوئے نہیں, کون دسے گا؟ پر امام عالی مقام آقا حسین پاک دی شہادت دیاں تمہاں پہ گئیاں نے. وہ شہادت سری پوشیدہ شہادت اعلانیہ شہادت ہیں دو میں حضور دے نواسے, ہیں دو میں بلند و بالا, اور امام عالی مقام دیاں تمہاں پہ گئیاں کائنات دے اندر. کیونکہ امام حسین دی شہادت جتنی کسے دی شہادت دی تم نہیں, کیونکہ حضور دی ولادت جتنی کسے دی ولادت دی تم نہیں. دنیا تے بڑے پیدا ہوئے نے, تے میرے آقا دی ولادت دی تم ورگی کسے دی تم نہیں, تے حسین دی شہادت دی تم ورگی کسے دی شہادت دی تم نہیں پئی, کیونکہ وہ ولادت مصطفیٰ دی ہے, اے شہادت مصطفیٰ دی. فاروق اعظم کی شہادت کو سلام, لیکن فاروق اعظم کی شہادت ان کی ذاتی شہادت ہے.
حضرت عثمان غنی کی شہادت اور عظمت کو سلام، لیکن ان کی شہادت ان کی ذاتی شہادت ہے۔ حضرت امیر حمزہ کی عظمت کو سلام، شہادت کو سلام، لیکن ان کی شہادت ان کی ذاتی شہادت ہے۔ مولا علی شیر خدا کی عظمت کو سلام، شہادت کو سلام، لیکن ان کی شہادت بھی ان کی ذاتی شہادت ہے۔ امام حسین دی شہادت دی تو ہمیں سے واسطے پئیے، نری حسین دی شہادت نہیں۔ تے پھر اسی کیوں نہ رل کے کیا کونین میں بلند ہے رتبہ حسین کا، کونین میں بلند ہے۔ مل کے ذرا ایک باری ذوق دی اور پھر اس تو بعد میں شہادت امام علی مقام بیان کرا۔ کونین میں بلند ہے رتبہ حسین کا، فرش زمین سے عرش تک ہے حسین کا۔ عرشاں فرشاں تے میرے امام دیاں تمہ پہیاں ہویاں نے۔ امام علی مقام دی ولادت دے نالی آپ دی شہادت دیاں خبراں بھی مشہور ہو گئیاں کہ میں یہ دی اندر بھی ایک عجیب مماثلت ہے۔ میرے آقا دنیا تے تشریف نہیں لے آئے تے حضور دی ولادت تو پہلا حضور دی ولادت دیاں تمہ ہے سن۔ حضور دی ولادت دا ذکر بھی ہندہ سی، پہلے نبیاں بھی کیتا۔ حضور دی آمد دا تمہ پہیاں، آپ دی آمد دے اعلان کیتے گئے، حالی میرے آقا حسین دی شہادت وقوع نہیں ہوئی، ہجے شہادت واقعہ نہیں ہوئی، حالی دے شہزادہ دنیا دے اندر ہی تشریف لے آئے، پر شہادت دیاں تمہ نال ہی بہ گئیاں نے۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم دی چاچی جان حضرت ام فضل فرما دیا نے، میں ایک خواب ویکھیا، بڑا ڈراؤنا جہا خواب آیا، میں ویکھیا کہ حضور دا جسم پاک دا ٹکڑا کٹ کے میری چولی دے اندر رکھیا گیا ہے۔ میں حضور دی بارگاہ دے اندر حاضر ہو گئی، عرض کیتی سونیا میں خواب ویکھیا ہے، بڑا ڈراؤنا جہا خواب آیا ہے، سونیا میں ویکھیا تو آڈے جسم دا ٹکڑا کٹ کے میری چولی دے اندر آیا ہے۔ میرے آقا نے فرمایا میری چاچی ام فضل تو تے بڑا ہی سونا خواب ویکھیا ہے، بڑا ہی پیارا خواب ویکھیا ہے، میری بیٹی سیدہ زہرا طیبہ طاہرہ نو اللہ شہزادہ عطا فرمائے گا جڑا تیری چولی دے اندر رکھیا جائے گا۔ امام علی مقام دی ولادت ہوئی، حضرت ام فضل فرما دیا نے میری چولی دے اندر رکھیا گیا، پھر وہ بھی وقت آیا سرکار تشریف لے آئے، میں حضور دی چولی دے اندر شہزادہ رکھیا ہوں۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم شہزادے نال پیار پہ کر دینے، اور حضرت ام فضل فرما دیا نے میری توجہ ذرا لامبی ہوئی، میں دوبارہ جدوں چہرہ پھیریا ویکھیا تے سرکار دی چولی دے اندر امام علی مقام نے، اور حضور دیاں اکھیاں برسدیاں پئیاں نے، میرے آقا دیاں اکھاں دے اندر آنسو آ رہے نے۔ میں عرض کیتی آقا آنکھاں دے وچوں آنسو کیوں نے؟ عرض کیتی تے حضور فرمان لگے ہونے ہونے جبریل امین آئے نے اور اس بچے دی شہادت دی خبر لے کے آئے نے، اس شہزادے دی شہادت دی خبر لے کے آئے نے، اور مولا حسن بھی جان دے نے، مولا حسین بھی جان دے نے، مولا حسین بھی جان دے نے، مولا حسن بھی جان دے نے، مولا مرتضیٰ بھی جان دے نے، سیدہ کائنات بھی جان دیا نے۔ بلکہ کسے عاشق نے بڑے سونے انداز نال انج بھی بیان کیتا ہے نا کہ عرض کیتی سیدہ زہرا پاک نے کیسیاں گلاں تے کیسیاں خبراں نے، اس وقت حضور تسی نہیں ہوو گے، اس وقت مولا علی نہیں ہون گے، اس وقت کی ہوے گا؟ تے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے جڑا ارشاد فرمایا او دی تعبیر شعراء نے انج کیتی ہے کہ سرکار دو عالم علیہ السلام نے گویا انج فرمایا ہوے گا، الفاظ آپ دے نہیں، کہ اہل ذوق نے اپنے انداز اندر انہوں بیان کیتا ہے۔ میں بڑے محتاط طریقے نال چلن والا بندہ، ڈائریکٹ انج نہیں آندا، حضور نے انج فرمایا، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے انہاں فرمودات دی عکاسی کیتی ہے شعراء نے۔ انہاں کیا بیٹی نہ تو حسین تے نہ میں، نہ تو حسین تے نہ میں حساں تے نہ حسین شیر خدا دا، ایک کلی زینب حسین روندی جد تک سی حال برادا۔ او وقت یا تو پہلا خبراں بھی دے دیتیاں گئیاں، لیکن کوئی بھی اے دعا نہیں کردا، کیونکہ میرے نبی نے سرداری دا اعلان کیتا ہوئے ہے، رب تعالیٰ نے وعدے فرمائے ہوئے نے، ان اللہ اشترا من المومنین انفسہم واموالہم بان لہم الجنہ۔ اور وقت آنا ہے، پھر وقت گزردا گیا، میرے آقا امام الانبیاء نے، اور یا دوستان محترم یہ بھی توجہ فرماؤ، میرے آقا حسین دی شہادت دا ذکر جدوں بھی ہویا ہے، جس مقام تے بھی ہویا ہے، میرے آقا حسین پاک دی
دی شہادت دے ذکر ویلے بڑے بڑے عظماء دیاں اکھاں وچوں آنسو آئے نہیں، بلکہ میں روایت عرض کر جاواں حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علی نبینا علیہ السلام جس وقت آپ نے شہزادہ قربان کیتا، حضرت سیدنا اسماعیل علیہ السلام ذرا دل تے ہاتھ رکھ کے میری گل سنی، ایمان تازہ ہوے گا، جدوں شہزادے نو ذبح کیتا اور ذبح نہ ہوئے بلکہ مینڈا آ گیا، حضرت ابراہیم علیہ السلام اٹھ کے کھڑے ہو گئے، ویکھیا کہ شہزادہ بچ گئے، وفدیناہ بذبح عظیم، عظیم فدیہ بھی آ گئے، شہزادہ بچ گئے۔ حضرت ابراہیم علیہ السلام دے دل وچ ایک خیال پیدا ہویا، اللہ دے خلیل دے دل دے اندر خیال آیا، اگر کاش میرا بیٹا اسماعیل خود ذبح ہو جاندا تے جیڑا مالک نے مینوں پھر اجر دینا سی ہون نہیں ملنا، جیڑا مالک نے مینوں، تسی توجہ میرے وال رکھیا جے بھائی جی، میں صرف تانوں سنانا پیا، جیڑا مینوں مالک نے پھر اجر دینا سی وہ ہون نہیں ملنا، جیڑا پھر بھائی جی بیٹھو بیٹھو اپنی جگہ تو کوئی بندہ نہیں لے، ڈسٹرب نہ کرو یار، بڑی توجہ دے نال۔ حضرت ابراہیم علیہ السلام دل وچ خیال آیا کہ جیڑا اجر میرا اپنا بیٹا ذبح ہو جاندا مینڈے دی جگہ تے مینوں اجر ملنا سی او تے نہیں ہن ملنا۔ جدوں اے دل وچ خیال آیا نا، کیڈا اونچا خیال ہے، رب تعالیٰ نے فرمایا اے پیارے خلیل تانوں میری مخلوق وچوں ساریاں نالوں زیادہ پیارا کون ہے؟ یہ حضرت امام علی بن موسیٰ رضا دی روایت جڑی میں سنانا پیا، حضرت امام علی بن موسیٰ رضا آپ فرماندے نے، بڑے بڑے محدثین نے سنو نقل کیتا ہے، حضرت خلیل علیہ السلام رب فرمایا بھی تینوں سارے کائنات جو زیادہ پیارا کون ہے؟ عرض کیتی یا اللہ تیرا پیارا محبوب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ جے کوئی آکھے بھی حضور دے علی پیدا ہی نہیں ہوئے، میں کہا انہوں نے پتا سی وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، ہر گل کھول کے نہیں بیان کر سکتا، وقت دے اندر گنجائش نہیں۔ جان دے سن خلیل جلیل علیہ السلام، رب تعالیٰ فرمایا بھی تو اپنی اولاد زیادہ پیاری ہے کہ آپ میرے محبوب دی اولاد۔ خلیل عرض کر دینے اپنی جان نالو تیرے پیارے حبیب دی ذات پیاری، اپنی اولاد نالو تیرے حبیب دی ذات دی اولاد پیاری، حضور دی اولاد پیار۔ رب تعالیٰ نے فرمایا اے پیارے خلیل پھر ایک وقت آئے گا میرے محبوب دا ایک شہزادہ ہوئے گا، نواسا ہوئے گا، آج تیرا ایک شہزادہ بچ گیا، کرب و بلا دا میدان ہوئے گا، وہ سارے شہزادے اپنے قربان کر دے گا، خدا علی اکبر بھی قربان ہوئے، خدا علی اصغر بھی قربان ہو جائے گا، اونو محمد قربان ہو جان گے، خدا خاندان ذبح ہو جائے گا، وہ اپنی جان دا نظرانہ بھی پیش کرے گا۔ جدوں ایک ذکر آیا خلیل پاک دیاں اکھاں برسن لگ پئیاں، خلیل پاک دیاں اکھاں برسن لگ پئیاں، رب تعالیٰ نے فرمایا اے پیارے خلیل اجر دی گل کیتی ہے نا، جڑا اس محبوب دے نواسے دی محبت دے اندر جدیاں اکھاں وچوں آنسو آ جائے گا، قربانی دا ثواب اسی اونوں ہی عطا کر دیاں گے، قربانی دا ثواب اسی اونوں بھی ادا کر دیاں گے۔ اگر کوئی بندہ ہلے جلے تے میں نال حدیث دی مہر لائی جاواں، اے تساں سنیا ہے نا قربانی دے دناں دے اندر سارے مولوی آندے نے جی 10 دن حجامت نہ بنواؤ تے 10 دن حجامت بنوا لو تے قربانی دا ثواب مل جاندا ہے۔ میں کہا جے تیری حجامت اندر قربانی دا ثواب مل سکدا ہے، امام دی محبت وچ بھی قربانی دا ثواب مل سکدا ہے۔ اے آقا امام علی مقام دے پیار دیاں گلن، اور میں عرض اے کیتا ہے ہن تک شہادت حسین و شہادت جدیاں تمہ شروع تو پئیاں ہوئیاں نے، اے کوئی اچانک معاملہ نہیں، پھر جدوں وقت آ گیا میرے آقا امام علی مقام آقا حسین پاک دی حضور نے پرورش کی تھی، وقت گزریا حضور نے پردہ فرمایا، سیدنا صدیق اکبر دی خلافت آئی، حضرت عمر فاروق اعظم دی خلافت آئی، حضرت عثمان غنی، مولا مرتضیٰ، امام حسن مجتبی، پھر حضرت سیدنا امیر معاویہ دا دور گزر گیا، اور 60 ہجری آئی جدوں یزید اقتدار تے آیا تے انہیں آؤندے آن کے پہلا آرڈر یہ کیتا، انہوں فکر یہ لہا کوئی میری کرسی بچ جائے، میرا اقتدار بچ جائے۔ امام علی مقام وال پیغام آ گئے، میرے امام نے انکار کر دیتا، واقعات تو بہت تفصیلی نے، میں صرف شہادت عرض کرنی ہے، میرے آقا امام علی مقام آپ نے انکار کر دیتا، اور وہی انکار سی جدی وجہ تو پھر آپ نے مدینہ منورہ بھی چھوڑیا، مکہ مکرمہ بھی چھوڑیا، پھر 2 محرم والے دن کربلا محلہ تک میرے امام پہنچے، کربلا دے اندر ڈیرا لا کے اس کربلا محلہ نو کربلا محلہ بنا دیتا۔
میرے آقا امام علی مقام نے گویا دشت بلا کو عرش کا زینہ بنا دیا، اے حسین تو نے مرنے کو جینا بنا دیا۔ پھر 2 محرم تو لے کے 7 محرم تک مذاکرات ہوندے رہے، پھر 9ویں 10ویں دی درمیانی رات آ گئی۔ میرے آقا حسین پاک نے وہ رات بھی کس انداز نال گزاری، تلاوت دے اندر گزری، عبادت دے اندر گزری، بلکہ میرے آقا امام علی مقام آقا حسین دیاں 2 راتاں دا گل کر کے پھر اگے شہادت شروع کرن لگا۔ ایک اور رات ہے بھائی جی توجہ کرنا، جڑی میرے آقا حسین نے مدینہ شریف وچ آخری رات گزاری، ایک اور رات ہے جڑی میرے آقا حسین نے کربلا معلی وچ آخری رات گزاری۔ اپنی زندگی دی آخری رات، اس ظاہری حیات دی آخری رات جڑی ایتھے گزاری سی مدینہ منورہ، اس رات دی ایک گل اور پھر ایک اس رات دی ایک گل عرض کر جانا، تفصیلی واقعات دا وقت نہیں، صرف شہادت عرض کرانگا۔ میرے آقا امام علی مقام آقا حسین پاک مدینہ پاک دی اس آخری رات دے اندر آپ آ گئے ریاض الجنت دے اندر۔ ریاض الجنہ کیڑا مقام ہے؟ یہ وہ مقام ہے جدے بارے میرے نبی فرمایا ہے ما بین بیتی و منبری روضہ تو من ریاض الجنہ، میرے گھر تو لے کے تے میرے منبر تک، میرے بیت تک اے جنت دا باغ ہے، اے جنت دی کیاری ہے۔ آقا حسین دی مدینہ پاک وچ آخری رات سی، میرا امام آن کے ریاض الجنت دے اندر بہ گیا ہے۔ ہن میرے الفاظ تے غور کری، ذرا تصورات دی دنیا دے اندر سوچتے سہی وہ کیسا منظر ہوئے گا۔ ریاض الجنت دے اندر بیٹھا ہے، اے کون بیٹھا ہے؟ میں تینج کہنا ہوں نا، میرے نبی نے فرمایا ہے نا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، جنتی کیاری دے اندر جنتی جوانہ دا سردار بیٹھا ہوا ہے، جنت دی کیاری دے اندر جنتی جوانہ دا سردار بیٹھا ہوا ہے۔ اللہ سب نو موقع عطا فرمائے، پر اپنے اپنے ذہن دے مطابق، اپنی اپنی بساط دے مطابق ہر بندہ اتھے جا کے دعا کر دے، یا اللہ میں نو یہاں عطا کر دے، یا اللہ میں نو یہاں عطا کر دے۔ عرضے کرنا یا آقا حسین نے منگیا کیے، رب تعالیٰ دی بارگاہ جڑی دعا کیتی ہے منگیا کیے، میرے آقا امام علی مقام دعا کر دینے، عرض کر دینے یا اللہ اے سامنے تیرے نبی دی قبر مبارک ہے، تیرے نبی دی تربت مبارک ہے، میں تیرے نبی دی بیٹی دا بیٹا ماں، یا اللہ اس تربت والے دا صدقہ اے دے وسیلے نال میں تیری بارگاہ دے اندر عرض کرن لگا مولا تو جاننا ہے کہ میں نیکی نو پسند کرن والا ماں، میں برائی تو نفرت کرن والا ماں، میرے مولا میرے کو او کام لویں جدے اندر تیری رضا ہوئے، تیرے حبیب دی رضا ہوئے۔ اے نہیں آکھیا کہ اے کم ہوئے آ ہوئے آ نہ ہوئے آ نہ ہوئے، یا اللہ کچھ نہیں مانگدا، صرف ایک گل ہی ہے میں نو اپنی رضا عطا کر دے، جس کام دے اندر تیری رضا ہوئے، میرا جیڑا قدم اٹھے تیری رضا دے مطابق اٹھے، تیرے محبوب دی رضا دے مطابق اٹھے۔ اے یو مقام سی جڑا میرے آقا امام علی مقام نے چک لیا، میاں صاحب بول اٹھے انہاں فرمایا راضی رضا تے رہنا بڑا محالے، راضی رضا تے رہنا بڑا محالے، اے بھار بھارا چکیا زہرا دے لالے، راضی رضا تے رہنا بڑا محالے، اے بھار بھارا چکیا زہرا دے لالے۔ مقام رضا مانگ کے ٹرے، پھر رب تعالیٰ نے مقام رضا عطا فرمایا۔ آکیا کیسا مقام رضا عطا فرمایا ہے؟ جو رب نے منگیا ہے نہ سب کچھ عطا فرما، عرض پیش کر دیتا ہے رب دی بارگاہ دے اندر، رب نے سب کچھ انہاں نو عطا فرمایا، انہاں سب کچھ رب تعالیٰ دے نام تے دین اسلام واسطے سب کچھ قربان کر دیتا۔ تے اس رات میرے آقا حسین دا کی مقام سی، کی مقام سی میرے آقا حسین دا، جڑی رات میرے آقا نے کربلا معلی دے اندر آخری رات گزاری ہے۔ اے تے تسی روایت سنی ہے نا، آپ نے سارے ساتھیاں نو اکٹھا کر کے فرمایا جڑا جانا چاہتا ہے چلا جائے، سب نو فرمایا جڑا جانا چاہتا ہے چلا جائے، میں سب نو اجازت دینا پیا، لیکن کوئی بھی جان واسطے تیار نہیں۔ پھر میرے آقا حسین راضی ہو گئے نے، فرمایا اپنا سر آسماناں دی طرف اٹھاؤ،
میرے آقا امام عالی مقام نے فرمایا پھر اپنا ارفعوا رؤوسکم اپنے سرانو آسمانہ وال اٹھاؤ. امام دے ساتھیاں نے جدوں آسمانہ وال نگاہاں کیتیاں آسمانہ دے دروازے کھلے نظر آ گئے نے, جنت دے دروازے کھلے نظر آ گئے نے. اور میرے امام عالی مقام اے اس محبوب دا نواسا ہے جڑا مدینے وچ بیٹھ کے جنت پہ ونڈدا ہے اور آپ ایتھے بیٹھ کے جنت پہ ونڈ دین. فرمایا او میرے ابو بکر دا محل, او میرے عمر دا محل, او عثمان دا محل, او وہاب بن عبداللہ قلبی دا محل پہ نظر آندا ہے, او میرے فلاں ساتھی دا حضرت علی اکبر دا محل. آپ اپنے رفاقہ مسلم بن نقیل دے بھائیاں دے نا لے لے کے فرما دین او فلاں دا محل ہے, او فلاں دا محل ہے. ایویں تے رشی میاں صاحب نے فرمایا انہوں محض مجبور نہ سمجھی. پھر ظاہری صورت ایسی کیوں پیش آئی؟ میاں صاحب نے جو ترجمانی کی تھی وہ حق ہے. آپ فرما دینے طاقت ہوندیاں زور نہ لایا, طاقتاں بڑیاں سن, عظمتاں بڑیاں سن, یار انہاں دے شہزادے ہاتھ چکن تقدیراں بدل جاندیاں نے. اتے حضرت خواجہ اجمیری لوٹا پڑان, لوٹے دے اندر سارے دریاواں دا پانی آ جاندا ہے. اے پتراں دا مقام ہے, اتے 12 سالاں دیاں ڈوبیاں تر پیندیاں نے. اے پتراں دا مقام ہے, انہاں دا مقام کی ہوے گا؟ پھر انہاں نے مقام رضا منگیا ہے, یا اللہ مقام رضا عطا کر دے. پھر مقام رضا تے فیض ہو کے سب کچھ اپنے مالک دی خاطر پیش کر دیتا ہے, کیونکہ انہاں دی شان اور عظمت ایسی. طاقت ہوندیاں زور نہ لایا تے بیٹھے من رضائی, پانی باج پیاسے ٹر گئے دین دنیا دے سائی. پھر وہ وقت آیا 10ویں محرم دی سویر آئی. وہ 10ویں محرم 61 ہجری دا سورج چڑھیا. وہ کیسا سورج چڑھیا؟ پھر قیامت تک جدوں بھی 10ویں محرم دا سورج طلوع ہوئے گا وہ یاد حسین لے کے آئے گا. ہر پاسے امام دیاں یاداں تازہ رہن گیاں اور حشر تک آنکھے گی دنیا. کربلا والا حسین دین دا بانی تے بنیا, لا الہ والا حسین. پھر مالک دی رضا دے اندر سی, یا اللہ میں تے رضا مانگ کے ٹریا ہاں, جے تیری رضا انجے اے میرا ہور غلام پہ آندا ہے, تیری رضا انجے اے وہاب بن عبداللہ قلبی پہ آندے نہیں, تیری رضا انجے اے میرے جان نثار ساتھی پہ آندے نے, حبیب ابن مظاہر پہ آندے نے, اے نبی دے صحابہ پہ آندے نے, اے تابعین پہ آندے نے, اے علماء تے صلحاء پہ آندے نے. سب نے اپنیاں جانا دے نظرانے پیش کیتے. جدوں تک ایک بھی غلام باقی سی انہاں نے اہل بیت اطہار دے کسے فرد نو کربلا دے میدان وال جنگ واسطے جان ہی نہیں دیتی. دتا اس واسطے کہ انہاں دے دل دے اندر سچی محبت سی. جدوں سب غلام قربان ہو گئے پھر اہل بیت اطہار دے خاندان دی واری آئی. میرے امام نے پھر سب شہزادیاں نو قربان کیتا تے کفیت کی بنی قاسم و عباس اصغر دے کے بھی سید نہ ہاریا. میرے مولا تیرا دتا تینوں دتا تیرے نا تو واریا. ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ. میرے مولا تیرا دتا تینوں دتا تیرے نا تو واریا. پھر سب شہزادے قربان ہو گئے نے. اور تسی بھی جان دیو نال نال ذرا توجہ کریا جے میں ایک نقطہ عرض کرنا چاہنا وا. جس وقت کوئی فرد دنیا تو چلا جائے ساڈا معمول کی ہے اسی پڑھنے انا للہ و انا الیہ راجعون. میرے امام عالی مقام بھی قرآن کریم دی آیت عمل کر دے رہے اور انا للہ و انا الیہ راجعون دا وظیفہ جاری رہا. شہزادے قربان ہوندے رہے پر جدوں آخری شہزادہ پیش کیتا شہزادہ علی اصغر جدوں آپ انہاں نوں لے آئے نے. میں تے اور گل پڑھی ہے حضرت صدر الافاضل سید نعیم الدین مراد آبادی رحمت اللہ علیہ آپ فرما دیں جدوں میرا حسین اپنے اس شہزادے نو لے کے آیا ہے ہن میرے آقا امام عالی مقام انج نہیں آندے انا للہ و انا الیہ راجعون. اگر آکھیا ہوے گا تے پہلے بھی آکھیا ہوے گا, لیکن جدوں خیمیاں دے اندر آئے نے تے بیبییاں پاکاں نے پوچھیا شہزادے نو پانی مل گیا ہے تے میرے آقا حسین نے فرمایا ہے الحمدللہ علی احسانہ
الحمدللہ علی احسانہ پتراں والیو پتراں نال پیار کرن والیو ذرا غور کرو دنیا دا اصول اے وے کہ رب تعالیٰ پتر نعمت ہوندے نے رب جدوں پتر دیندا ہے بندے آندے نے یا اللہ تیرا شکر ہے الحمدللہ پتر عطا کیتے نہیں جے رب تعالیٰ پتر لے لے پھر سارے ساتھی بھی آندے نے دوست احباب بھی آندے نے تہاڈا بیٹا چلا گیا وے تہاڈا ویر چلا گیا وے تہاڈا بھائی چلا گیا ہے اللہ تانوں صبر عطا فرمائے انا للہ و انا الیہ راجعون صبر کرو اللہ تبارک و تعالیٰ دی طرفوں آرڈر بھی ہے یہ وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون پر نعمتاں لے کے تے شکر کیتا جاندا ہے نعمتاں دے کے شکر نہیں کیتا جاندا جدوں رب نعمتاں واپس لائے اس وقت صبر کیتا جاندا ہے میرے امام عالی مقام شہزادہ علی اکبر دیتا تے صبر کیتا اونو محمد دیتے تے صبر کیتا قاسم و عباس دیتے تے صبر کیتا پر جدوں آخری شہزادہ پیش کیتا ایتھے صبر بھی کیتا تے نال شکر بھی کیتا یا اللہ تیرا شکر ہے جتھے میرے جوان قبول کیتے نہیں دنیا دے اندر بڑیاں جنگاں ہوئیاں ہون گیاں بڑے غزوے ہوئے ہون گے بڑیاں مارکے ہوئے ہون گے لیکن جنگاں دا اصول ہے وے اج دنیا آندی ہے حسین اقتدار دی جنگ واسطے گیا سی جڑا جنگاں واسطے جاوے او اصغر لے کے نہیں جاندا لشکر لے کے جاندا او لشکر لے کے جاندا ہے جڑا اقتدار دی کرسی کھون جاوے او جوان لے کے جاندا ہے فورس لے کے جاندا ہے فوجاں لے کے جاندا ہے بیبیاں پاکاں نو لے کے نہیں جاندا میرے آقا امام عالی مقام تے او وقت آ چکا سی اور اس وقت نو نبھان واسطے کیوں نہ ہو ناز اس نواسے پر آپ کو مصطفیٰ کا ہر قول نبھایا حسین نے مصطفیٰ کا ہر قول نبھایا حسین نے کیا جلوہ کربلا میں دکھایا حسین نے سجدے میں جا کے سر کو کٹایا حسین نے میرے امام نے شکر بھی کیتا صبر بھی کیتا آہنوں قیامتیاں کھڑیاں آ گئیاں سب لاشیں سو چکے نے شہزادے قربان ہو چکے نے میرے امام خیمیاں دے اندر تشریف لے آئے میرے امام نے اپنیاں پاک ازواج نو فرمایا میرا او لباس لے آؤ جڑا جسم دے نال چمٹیا ہویا ہے تنگ لباس تھلے پہنا گا پھر اتے اپنا کھلا لباس پہنا گا میں وہ شہادت پڑھاں گا جڑی ساڑھے اکابر نے لکھی ہے کوڑوں کڑ کے نہیں وہ شہادت پڑھاں گا جڑی ساڑھے اکابر نے بیان کیتی ہے اور اگر دیانتداری اور ایمانداری نال یہ شہادت پڑھی جائے تے جرت پیدا ہوندی ہے جوان مردی پیدا ہوندی ہے صرف روحانا پٹانا مقصد نہیں میرے آقا امام عالی مقام نو اللہ تعالیٰ نے بڑیاں بہادریاں عطا فرمائیاں بڑیاں شاناں عطا فرمائیاں بڑیاں عظمتاں عطا فرمائیاں ہاں امام دی محبت دے اندر آنسو بہانا ایمان ہی نہیں ایمان کامل دی دلیل ہے کیونکہ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ دی سنت پاک شہادت حسین دا ذکر سن کے آنسو یان جتے شہادت دا ذکر کرنے والا جبریل ہوئے میرے آقا امام عالی مقام فرماؤ دینے پہ ہن توجہ فرماؤ جدوں پاک بیبیاں نو پتہ ہے جناب رباب جان دیاں نے جناب سیدہ شہر بانو جان دیاں نے آپ دی ازواج جان دیاں نے جس بیوی نو پتہ ہوئے میرا سرتاج اے لباس پیا مانگ دے انہیں پا کے چلے جانا ہے واپس نہیں آنا او دے دل دی کیفیت کی ہوئے گی جس ہمشیر سیدہ زینب نو ہی پتہ ہوئے میرا ویر جان والا ہے شاءاللہ وچھڑن نہ ویر کسے دے شاءاللہ وچھڑن نہ ویر کسے دے تے نہ ہون نہ مانیاں بھینا جس بھین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا جان دیا نے سب کن صبر و رضا دے مجسمے نے میرے امام نے فرمایا میرا لباس لے آؤ سب دیاں کھا دے جو آنسو نے پر صبر و رضا دیاں پہ کر بڑیاں ہویاں نے حضرت سیدہ سکینہ سلام اللہ علیہ میرے امام دی شہزادی آپ قریب آ گئیاں نے آن کے پوچھ دیاں نے جدو شہزادی نے میرے امام نو پوچھے آئے ہوئے گا کیفیت کی ہوئے گی کہ ابو جی تسی بھی جا رہے ہو
ابو جی تسی بھی جا رہے ہو؟ فرمایا جی دے سارے چلے گئے ہون وہ پھر میدان دے اندر نہ جاوے اور کی کرے میں بھی جا رہا پترا۔ سیدہ سکینہ آدیاں نے ابو جی تسی جے جانا ہی سی تے سانو تے مدینے پہنچا لیندے، پھر سانو مدینے کون پہنچائے گا؟ امام دی شہزادی دیاں اکھاں وچوں آنسو آ گئے نے، نالے ننے سے ہاتھ جوڑ کر کہنے لگی وہ تشنا کام بتلائیے تو مجھے، یتیمی ہے کس کا نام؟ فرمایا بیٹی نہ پوچھ یہ مصیبت عظیم ہے، دنیا سے جائے باپ تو بچہ یتیم ہے، بیٹی تھوڑی دیر تو بعد تو یتیم ہو جائے گی۔ شہزادی دیاں اکھاں وچوں آنسو نے، میرے امام پیار کر دینے پہ اج دنیا دے اندر کیا بھی جاندا ہے اور حقیقت بھی یہی ہے۔ لوگ آندے نے اور تے مصیبتاں ویکھیاں جا سکدیاں نے پر باپ کولوں بیٹیاں دا رونا ویکھیا نہیں جاندا، بیٹیاں رون باپاں دے دل سلامت نہیں رہندے۔ پر میرے امام نے دنیا والیاں نو سمجھایا ہے، دنیا والیوں دے اندر کوئی شک نہیں، جدوں بیٹیاں روندیاں نے بیٹیاں دی اکھاں دے اندر آنسو آون تے باپ جڑے ہوندے نے انہاں دے دل سلامت نہیں رہندے۔ پر میں دنیا والیاں نو دس چلیا واؤ میری ایک بیٹی مدینے بہ کے روے گی، ایک کربلا معلّہ روے گی، میں اپنیاں تھیاں رودیاں دے ویکھ سکنا وا، نانے دا دین رولدا نہیں ویکھ۔ اے ہو شرط سی نانے دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جائے بھامیں جوک حسین دیا جی، پر نانے دا زندہ اسلام رہ جائے۔ میرے آقا امام عالی مقام نے شہزادی نال پیار کیتا، فرمایا لو سیدہ زینب الوداع، میرا امتحان ختم ہون والا ہے، ہن تہاڈا امتحان شروع ہون والا ہے۔ ویکھنا سیدہ زہرا دی چادر تطہیر اور پردے دے اندر فرق نہ آ جائے۔ میرے امام عالی مقام صبر دیاں وصیتاں پہ کر دینے اور اج مسجد دے اندر بہ کے حضور دے فرمان سنانا آسان ہے، مصلیاں تے بہ کے حدیثاں پڑھنیاں آسان ہے۔ میرے امام عالی مقام دے سامنے ہمشیر ہے، خاندان ذبح ہو چکیا ہے، لاشاں دے انبار وچ کھڑا ہو گئے، میرا حسین اپنی ہمشیر نو نانے دے فرمان پیا سناوندا ہے۔ واہ حسین کیونکہ سیکھی اتے مکھن پکاونا اے تے ڈاڈا اوکھا کمی، بچڑے دے کے دین بچاونا، بچڑے دے کے دین بچاونا اے تے سخی حسین دا کمی۔ میرے آقا امام عالی مقام فرما دینے سیدہ ویکی ساڑے نانے دا فرمانی، من درب الخدود وشق الجیوب وداو داو الجاہلیت فلیسا منا او کما قال علیہ السلام۔ ساڑے نانا جان نے فرمایا جڑا مصیبت دے ویلے اوکھے ویلے اپنے رخسار پیٹے، وال نوچے، واہ ویلا کرے، جی حالت دے کلمے بولے، او ساڑے بھی چوئی نہیں تے اسی تے حضور دی آلہ، اسی حضور دے شہزادے آن، حضور دی نسل پاک آن۔ ویکھنا شریعت دی مخالفت نہ ہو جائے، پردے دا دھیان رکھنا۔ میرے آقا وصیتاں کر کے نکلنا چاندے نے تے ویکھیا بیٹا زین العابدین عابد بیمار، ہاتھ دے اندر نیزہ پھڑیا ہویا ہے، اٹھنا چاندے نے پر اٹھیا نہیں جاندا، جسم بخار دے نال چلسدا ہے پیا، جسم تے کپ کپی تاری ہے۔ میرے امام قریب آ گئے، میرے امام نے بیٹے نو سینے نال لایا،
فرمایا شہزادیا کدھر دیاں تیاریاں پیا کرنا ہے؟ عرض کی تھی ابو جی میرا ویر علی اکبر بھی چلے گئے، ویر قاسم بھی چلے گئے، اونو محمد بھی چلے گئے، چاچو عباس بھی چلے گئے، چاچو ابو بکر عمر عثمان چلے گئے، میں کلا بچ گیا ماں، میں نو اینا بعد وچ بھی تے شہید کر دینا ہے، میں نو بھی ہتھی ٹور دیو۔ میرے امام نے شہزادے نو سینے نہ لایا، فرمایا بیٹا تینو اللہ دی ذات کو مانگ کے رکھ لیا ہے، پر بیٹا تیری ذات دے نال بڑیاں امیداں وابستہ نے، شہزادیاں پاک بیبیاں نے، انہاں دے نال محرم کون ہوے گا؟ نالے تسی اگر قربان ہو جاؤ پھر میری شہادت دے مقصد کون بیان کرے گا؟ امامت دا سلسلہ کتوں چلے گا؟ شہزادیہ تیری ذات نال بڑیاں امیداں وابستہ نے۔ ایتھے بھائی سلطان ککابر نے سوال اٹھایا ہے، آندے نے یہ سارے مقصد حضرت امام زین العابدین نال کیوں نے؟ شہزادہ علی اکبر نو امید رکھیا جا سکدا سی، بلکہ بعض اکابر نے بھی آ کے آؤ۔ حضرت شہزادہ امام زین العابدین عرض کرن لگے ابو جی میں تے بیمار ہوں، نالے چھوٹا ماں میرا ویر اکبر جوان سی، ہم شکل مصطفیٰ سی، شبیہ رسول خدا سی، شبیہ رسول خدا سی، علی اکبر نو بچا لیں دے، پھپھی دی ڈاچی دی بہار پھڑدا، دشمناں نال لڑدا، نال لے جاندا، میں نو ذبح کرا لینا سی۔ امام فرمایا بیٹا ہر گل دے اندر حکمت ہوندی ہے، بے شک میرا اکبر بھی بیٹا ہے، میرا تو بھی بیٹا ہے، لیکن تھوڑیاں ماما الگ الگ نے۔ علی اکبر دی ماں ام لیلہ مرہ بن مسعود سقفی دی بیٹی ہے، تیری ماں شہر بانو ہے۔ علی اکبر دی امی دا نکاح میرے نال کرن والے میرے بابا مرتضیٰ سن، تیری ماں دا نکاح میرے نال کراؤن والے حضرت عمر ابن خطاب سن۔ اس واسطے شہزادیاں جڑے سید تیرے تو پیدا ہون گے او علی دا بھی حیا کرنگے، عمر دا بھی حیا کرنگے۔ ساڑھے کو سنو تے سمجھ آوے، یوں بیان کرتے ہیں سنی داستان اہل بیت۔ میرے آقا امام عالی مقام نے فرمایا شہزادیہ تیرے نال بڑیاں امیداں وابستہ نے، مدینہ جامعت میرے یارانو سلام آکی، نانا مصطفیٰ دے روزے تے سلام آکی، میری سورانو پیار دیوی۔ میرے آقا امام عالی مقام بیٹے نو وصیتاں کر دینے پہ، اے لفظاں دے اندر بیان کرنے والی بات نہیں، محسوس کرنے والی بات ہے۔ جدو اس موقع تے میرا امام اپنے بیٹے نو وصیتاں کردہ سی تے کی کیفیت ہوئے گی؟ میرے آقا امام عالی مقام نے وصیتاں فرما کے پھر میرے امام چلن لگے نہیں۔ ایتھیو قاصد والا واقعہ بڑا لمبا ہے۔ پھر میرے امام عالی مقام نے بیٹی سورہ دے قاصد نو بھی ٹوریا، کی عرض کرا اکبر کی خشک آنکھ سے آنسو چھلک پڑے، سغرا کا جب پیام سنایا حسین نے۔ میرے آقا امام عالی مقام نے فرمایا قاصدہ جا جا کے میری بیٹی نو کہہ دے می تیرا ابا یاندہ سی کربلا وسدی جو کو لٹا بیٹھا، بیٹا میری یاد ستاوے تے صبر کرنا، میں صبر نال مقصود پا بیٹھا۔ میرے امام پھر آئے نے خیمیاں تو بار سواری دے قریب تشریف لے آئے نے، اور میرے آقا امام عالی مقام آقا حسین پاک رضی اللہ تعالیٰ نو آپ دے دل اندر خیال آندے پیا جدوں معراج نبی نو ہویا اتے جبریل براق تھمایا،
جد علی وال خیبر چلے نبی پاک نے آپ چڑھایا اج کوئی نہیں رہ گیا واگا پکڑن والا جدوں وار حسین دا آیا سنیا آواز بی بی زینب برقع منہ تے پایا آ گول کھلو بی بی کہندی لے وے چڑھ امڑی دیا جایا میرے امام عالی مقام سواری تے سوار ہو گئے نے کہ میں عرض کراں سواری پھر نہیں ٹر دی جدو سیدہ سکینہ اشارے کر دیے سواری نہ ٹری میرے آقا امام عالی مقام کل نو صبر دیاں نصیحتاں کر کے اختصار کرنا پیا آپ میدان دے اندر آ گئے پھر میرے امام نے ایک طویل خطبہ ارشاد فرمایا میں نو جان دیو میں کون ہوں کتب تاریخ دے اندر محدثین نے بڑا طویل خطبہ نقل فرمایا کسے دا نہ حق خون نہیں کرنا چاہیے تسی جان دیو میں کسے نو قتل نہیں کیتا تسی جان دیو میں کسے ایسے گناہ دا مرتکب نہیں ہوں جدی وجہ تو نو سنگسار کر دیتا جائے میں رسول اللہ دا نواسا وا میرے نو تسی جان دے نہیں بلکہ بعض اکابر نے بھی لکھیا میرے آقا حسین پاک نے کربلا دے ٹیلے تے کھلو کے وہ حدیث کوٹ کی تھی اور میرے آقا امام عالی مقام فرماؤں لگے فرمایا ہے کوفے والے ہو تو انہوں پتہ نہیں میرے سامنے فوجاں لے کے آن والے ہو تسی جان دے نہیں میں کہونا انہ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم قال لی و اخی انتما سیدہ شباب اہل الجنہ و قرۃ عینی اہل سنہ فرمایا تسی جان دے نہیں میں کہونا بے شک رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے میرے بارے دے اندر قالا لی و اخی میرے بارے دے اندر اور میرے بھائی جان دے بارے دے اندر فرمایا سی کہ اے حسن و حسین جنتی جوانہ دے سردار نے اہل سنت دیاں اکھیاں دی ٹھنڈ نے تسی جان دے نہیں میرے آقا کون نے میرے بابا کون نے کہنے لگے حسین ہوں ابن رسول ہوں سردار اہل خلد ہوں جنت کا میں پھول ہوں اور بعض اکابر نے آکھیا آپ نے انج کر کے تعارف کروایا فرمایا دولت دی تقسیم ہوئی گھر سے ہمارے جبریل امی پڑھتا رہا گھر سے ہمارے شاہوں کو ملا تاج نگی گھر سے ہمارے شاہوں کو ملا تاج نگی گھر سے ہمارے دو قدم ہے خلد بری گھر سے ہمارے ہم ہیں محمد کے نواسے وطن ہے دور ہمارا آدم سے جو پہلے تھا وہ ہے نور ہمارا فرمایا میں نو پہچانو میں کون ہوں نالے تو آڈا بلایا ہویا مہمان ہوں اگر نہیں کوفے جان دیں دے میں واپس چلا جانا یزید کو لے جو میں ادھے نال گھل کر لینا سرحدات تے جہاں لین دیو انہاں کیا نہیں ایک کوئی گل لے یزید دی بیعت کر لے یا جنگ واسطے تیار ہو جاؤ میرے امام فرمایا میں تے تمام حجت بیا کرنا ماں میں نو تے نانے نے دعاواں دے کے تیار کیتا ہویا وے اگر یزید دی بیعت کرنی ہوندی میں اپنا خاندان قربان نہ کر داؤ پھر شبیہ رسول خدا کربلا دی ریت اندر نہ مسلی جاندی اگر یزید دی بیعت کرنی ہوندی میرا خاندان نہ لٹ داؤ میں اپنی جان بھی پیش کراں گا پر زمانے نو دساں گا کہ جنون بے خودی میں پائے استقلال رکھتا ہوں صراط عشق سے لغزش نہیں کرتا قدم میرا شاید ایسے لئی سینہ پاک تو لے کے پیران تک حضور دی شبیہ سن تاکہ اس موقع تے قدمہ دی اندر ڈول نہ آوے میرے آقا امام فرمایا پھر کلو جنوں میرے مقابلے دی اندر کھلنا جے حال میں مبارزن میں حیدر کرار دا بیٹا وا ایک یزیدی آیا دوسرا آیا وارو واری آندے سی بڑے بہادرہ فرمایا میں حیدر
اقرار دا لال وا اج تے میں رب دی رضا بن کے بیٹھا ہویا وا اگر جرت دے میرے نال مناظرہ کرو گے تے ساریاں نو فنار کردا جاواں گا 8 یزیدیاں نو فنار کرن تو بعد انہاں آکھیا یک بارگی حملہ کر دیو پھر ہر طرفوں تیرو تلواراں دیاں بارشاں پہ گئیاں نے تیراں دے میہ پہ گئے نے میرے امام عالی مقام انہاں دا مقابلہ کر دیا ہویا آپ تے پیاس دا غلبہ آیا ہے آپ نے سواری دا رخ کیتا ہے دریائے فرات وال انہاں سب نو کٹ دیاں وڑ دیاں ہویا میرا امام فرات تک پہنچے نے سواری دا منہ فرات دے اندر پایا پر اس سواری نے بھی اپنی نظریں اٹھا لیا جدوں تک سوار پیاس آئے ایک اور نے آلے رسول زمین جان دیئے آسمان جان دے شجر جان دینے حجر جان دینے درخت جان دینے پتھر جان دینے زمین والے جان دینے آسمان والی کائنات جان دیئے ملائکہ ویخ دینے پہ اج انی عالم مالا تعلمون دے راز کھول دینے پہ میرے آقا امام عالی مقام آپ نے پانی اٹھایا تین روایتہ مل دیا نے جدوں آپ نے پانی اٹھایا حسین بن نمیر نے تیر دا نشانہ کسیا میرے امام دے لباں تک لان کے لگا پانی دے اندر خون مل گیا آپ نے سٹ دیتا دوسری روایت ہنج بھی مل دیئے پئی میرے آقا امام نے پانی اٹھایا دل دے اندر خیال آیا حسین شہید تے ہو جانا ہے علی اکبر پیاسا نانے دی بار گچ گیا ہے اونو محمد قاسم و عباس پیاسے گئے نے تیری بیٹی سکینہ جے تک خیمے اندر تر آئی ہے اس واسطے دا نام وفا نہیں میرے امام نے پانی سٹ دیتا تیسری روایتیں جان دیئے کہ ہمارے بنے ساتھ شمر وغیرہ بولے انہاں کہ آؤ لشکریو ساریاں دے وچوں حسین پانی لے گیا ساڑیاں پیریاں دے وچوں اگر حسین پانی پی جائے پھر ساریاں کوفیاں نو واصلے جہنم کر دے گا کوئی ہیلا کرو انہاں آواز دیتی حسین تو پانی پین دی پئی ہوئی ہے ذرا خیمیاں والتے ویک لشکری خیمے لٹ دینے پہ میرے امام نے سواری دا رخ کیتا لیکن خیمیاں والے محفوظ سن آپ گئے فرمایا اللہ نے موقع عطا فرمایا ہے لو آخری بار میری زیارت کر لو پھر بیمار عابد کو گلے لگا کر کہا بیمار دل بر الوداع الوداع اولاد حیدر الوداع آل پیمبری الوداع ایو موقع سی جتے میرا امام بول دے مولانا سرزا فرما دینے زہرا کے لال کا آخری دیدار ہے حشر کا ہنگامہ برپا ہے میان اہل بیت میرے آقا امام عالی مقام آقا حسین پاک پھر سلام کر کے آئے نے پھر کوفیاں دے مقابلہ ہویا آخرو وقت اخیر آیا میرے امام دی پیشانی جان کے تیر وجد ہے آپ دا چہرہ لہو لہانے جسم مبارک تے تیر لگے ہوئے نے کس کوئی سینے وچ نیزہ مار دے ایک نے ماریا نیزہ وچ سینے پھر تیران دمی برسون لگ پے جڑے سجدے کر دے سن والکعبے دے ہتھی اپنے آپ کعبے نو ٹون لگ پے آج شبیر پہ کیا عالم تنہائی ہے ادھر لشکر آدھا میں سفار آئی ہے یہاں نہ کوئی بیٹا نہ بھتیجا نہ کوئی بھائی ہے پھر میرے امام سواری تو زمین تے تشریف لے آئے شمر میرے امام دی سینے تے چڑھیا فرمایا ذرا اپنی چھاتی کھول کے دکھاؤ جدو چھاتی کھولی ڈب کھڑپے داغ نظر آئے میرے امام فرمایا سادہ کا جدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نانا جان نے سچ فرمایا سی ایک ڈب کھڑپا کتا میری آل دے خون وچ منہ پاندے پیا میں سمجھنا ہو تو ہی ہے ہٹ ذرا نانے دی دتی اذان دی لاج رکھ لین دے پھر کی عرض کران اج کسے پیر نے نماز پڑھنی ہوئے گرمیاں دا موسم ہوئے
مرید ٹھنڈے پانیاں دا انتظام کر دینے مسلیاں دا انتظام کر دینے بڑے پیارے مسلے بچھائے جاندے نے پیر صاحب نے نماز ادا کرنی ہے فلاں وڈیرے نے نماز ادا کرنی ہے ذرا غور تے کر جدوں زہرا دے بدر منیر نے نماز پڑھی جدوں میرے کربل والے پیر نے نماز پڑھی جدوں یو آخری وقت آیا وضو کرنے واسطے پانی کوئی نہیں تیمم کلائیاں تے کیتا جاندا ہے تیمم چہرے تے کیتا جاندا ہے چہرے تے خون کلائیاں تے خون تیمم خشک مٹی تے کیتا جاندا ہے تے مٹی تے ہاتھ رکھن تے مٹی کربلا دی خاک خون دے نہ رنگین ہو چکی ہے میرے امام نے رب دی بارگاہ سر جھکایا ایک بڑے عظیم محدث دا جملہ ہے اے عشق دی نماز ہے اے تیمم تے وضو تو بے نیاز ہے میرے آقا حسین پاک پر سمر کا خنجری گلوے خشک پر چلتا رہا بزم حق روشن رہی حق کا دیا جلتا رہا 10ویں محرم کا ہجری میرے امام شہید ہو گئے انا للہ و انا الیہ راجعون اکو دم اندھیرا چھا گیا آسمانہ تو خون برسن لگ پیا جڑا پتھر اٹھایا جاندہ ہے تھلیوں خون ایک بڑی مشہور روایت ہے نا ام المومنین ام سلمہ ویکھ دیاں نے خواب دے اندر حضور دی زیارت ہوئی ہے سرکار دے چہرے تے گرد و غبارے سفر دے آثار نے انج معلوم ہوندا ہے آقا کی دے لمبے سفر تو آئے نے پوچھ دیاں نے ام المومنین فرمایا میں کربلا وچوں آیا ہاں میرا بیٹا حسین شہید ہو گیا ہے مٹی ویکھی تے مٹی خون بن گئی ہے ذرا غور تے کرو شہادت کربلا وچ پئی ہوندی ہے میں کچھ سمجھانا چاہنا ہوں شہادت کربلا وچ پئی ہوندی ہے مٹی خون مدینے وچ پئی بندی ہے اینو حضور دا معجزہ آکھاں امام دی کرامت آکھاں امام دی کرامت آکھاں یا شہادت حسین دا او اثر آکھاں جڑا ہر ایماندار شہتے ہویا ہے ہر ایماندار شہتے ہویا ہے ہر ایماندار شہتے کیونکہ میرے نبی پاک علیہ السلام فرمایا سوائے مردود جنہ تے مردود انسانہ دے باقی ہر شے مینوں اللہ دا رسول من دیئے جس شے دا آخری بات اور اجازت جس شے دا تعلق حضور دی ذات سی نال سی نا ہر اس چیز تے شہادت امام دا اثر ہویا آسمان تے اثر آسمان تو خون برسے ہے بڑے بڑے محدثین زمین تے اثر درختاں تے اثر بلکہ شواہد النبوت اندر علامہ جامی رحمت اللہ تعالی علیہ نواب صدیق حسن خان بھوپالی نے شمامت الانبیاء اندر لکھے امام صفوری نے نزت المجالس اندر لے آندہ ہے بڑے اکابر نے بیان فرمایا حضور نے جدو ہجرت فرمائی سی نا چھوٹی جی گل آخری کر کے میں جانا چاہوں گا صرف ایک گل سمجھا کے جدی نسبت حضور نال ہوئے نا وہ دے اتے شہادت امام دا اثر ہے میرے آقا علیہ السلام نے جدو ہجرت فرمائی ام معبد دی بکری والا واقعہ تے ملاد تے تسی سن دیو بڑا مشہور ہے اے ام معبد دی ایک خالہ زاد بہن ہند انہاں دی خالہ زاد ہمشیرہ وہ بیان کر دیا کہ حضور جدو ساڑھے ہاں گزرے نا ہجرت والی تے حضور نے ساڑھے ہاں قیام فرمایا تے میرے آقا علیہ السلام آپ محو استراحت ہوئے تے حضور محو استراحت فرما کے پھر حضور اٹھے تے حضور نے پانی منگیا حضور نے کلی فرمائی حضور نے اپنے دستے مبارکاں تے پانی پایا تے فرمایا حضور نے وہ کلی ایک سکا ہویا درخت سی تے او دا پانی جڑا نا اس درخت دے مڈ وچ سٹ دیتا تے یکدم او تن آور درخت بن گیا انہوں پھل لگ گئے انہوں بڑے پتے لگ گئے او دے وچوں خوشبوئیں آن اسی او دا نام رکھیا شجر مبارکہ
اگر کسی بیمار نو کوئی بیماری لاحق ہوے او دا پھل کھاوے شفا، بھوکے نو بھوک لگے پیاسے نو پیاس لگے او دا پھل کھاوے شفا، کسی دا جانور ڈنگر بیمار ہو جائے لے آن کے او دے پتے انہوں کھلائے جان انہوں شفا ماں ہون لگ پئیاں۔ اچانک ایک دن آیا کہ او دا پھل گر گیا اسانوں پتا چلیا آج او دن آج کائنات دے والی نبی رحمت علیہ السلام دنیا تو تشریف لے گئے۔ آج حضور نے پردہ فرمایا ہے، آج میرے آقا ظاہری طور تے اپنی تربت پاک تشریف لے گئے۔ فرمایا او دو بعد پھر تقریباً 30 سال دا عرصہ دے لگ پک گزریا، اچانک اسی ویکھیا او دے پتے مرجھا گئے، پتے ٹوٹ گئے، اگے نالوں چھوٹے ہو گئے، او دے اندر کنڈے نکل آئے۔ سانوں پتا چلیا آج او دن جس دن مولا مرتضی شیر خدا فاتح خیبر علی المرتضی نے شہادت پائیے۔ پھر کچھ عرصہ گزریا، ایک دن ایسا ویکھیا ادوں تک پھر او دے پتیاں کولوں لوگ فائدہ لیندے رہے، برکتاں لیندے رہے، پر ایک دن ایسا ویکھیا اس درخت دے وچوں خون پیا نکلدا ہے، خون پیا نکلدا ہے، درخت سکدا جاندا ہے نالے مکدا جاندا ہے، نالے وچوں خون پیا نکلدا ہے۔ اچانک خون نکل دیا او سارا درخت ختم ہو کے رہ گیا۔ پتہ کرایا آج کی ہویا ہے، اے کیڑا دن سی، اے 10ویں محرم الحرام سی، 61 ہجری سی، جمعہ دا دن سی جس دن میرا آقا حسین کربلا معلہ وچ شہید ہو گئے۔ او جیڑا حضور دے کلی والے پانی دے نال درخت پلے آئے، اس درخت تے شہادت حسین دا اثر ہے، شہادت امام دا اثر ہے، تے جڑا محبت امام الانبیاء دے دی محبت جی دے دل وچ ہوے، محبت رسول دا نا ایمان ہے۔ ہر ایمان والے تے آقا حسین پاک آپ دی محبت دا اثر بھی ہے، آپ دی شہادت دا اثر بھی ہے۔ اے ہوئی وجہ صدیاں بیت گئیاں، شہادت حسین دے اثرات مکدے نہیں، حشر تک آکھے گی دنیا کربلا والا حسین دین دا بانی تے بنیا لا الہ والا حسین۔ کہنوں تے بہت کچھ ہے، میرے امام دے قافلے چلے بڑے، میرے امام نے ازمائشہ دیتیاں، ان اللہ اشترا من المومنین انفسہم واموالہم بین لہم الجنہ، اپنا سودا بیچ کر بازار سونا کر گئے، کون سی بستی بسائی تاجران اہل بیت، اور کربلا میں کیا جلوہ دکھایا حسین نے، سجدے میں جا کے سر کو کٹایا حسین نے۔ اللہ تعالیٰ امام علی مقام دے اس سجدے دا صدقہ بے نمازیاں نو نمازی بنائے۔ اللہ تعالیٰ تانگ دستیاں دور کرے، جنہاں نے عقیدت نال محبت نال اس محفل نو سجایا۔ اللہ تعالیٰ سب تے رحمت کرے۔ میں بغیر ٹائم ویکھیاں، بغیر ادھر ادھر ویکھیاں، اپنے ذوق نال امام پاک دی شہادت دا تذکرہ کر دیتا جتنا چیر اللہ رسول نو منظور سی۔ اللہ تعالیٰ اپنے حبیب دا صدقہ قبولیت عطا فرمائے۔ اور یہ بڑا نازک ترین موضوع ہے، بہت بچ کے چلنا پہندا ہے، بہت نازک ترین موضوع ہے۔ اللہ تعالیٰ اگر کوئی ساڑھے کو کوئی ایسا لفظ نکل گیا ہوئے جڑا امام دی شان دے لائق نہ ہوئے، مالک دی بارگاہ دے اندر پھر دعا مانگنے ہیں۔ یہ کوئی معمولی شہزادہ نہیں، یہ موڑیاں رسول دیاں موڑیاں دا سوار بھی ہے، نیزے تے چڑھ کے قرآن پڑھنے والا کاری بھی ہے۔ اے ہووے جدے نا دی ہے وچ اسلام دی حیات ہے، جدے نا دی سین وچ اسلام دی سلامتی ہے، جدے نا دی یہ وچ اسلام نال پکی یاری ہے، جدے نا دی نون وچ نظام مصطفیٰ دے جلوے نہیں۔ وما علینا مصطفیٰ جانے رحمت بزم دا سلام شمع بزم ہدایت پہ لاکھوں سلام، جس سہانی گھڑی
چمکتے باقا چاند یہ سوہانی گھڑی چمکتے باقا چاند اس دل افروز ساعت پیلا پھوں سلام مصطفیٰ جان رحمت پیلا پھوں سلام شمع بز میں ہدایت آسیوں تھم لو دامن مصطفیٰ آسیوں تھم لو دامن مصطفیٰ پھر پڑھو رب کی رحمت پیلا پھوں سلام شمع بز میں ہدایت پیلا پھوں سلام یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ صلوات اللہ علیکہ الصلاة والسلام علیکہ سیدنا تشریف اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم الف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله
الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر لا إله إلا الله الله أكبر ولله الحمد برحمتك يا أرحم الراحمين دوستان کے گزارش ہے کہ تقریباً لنگر سارے نو مل چکے لنگر مسجد اندر بہ کے نہیں کھانا بلکہ گھر جا کے کھاؤ گے تو تھوڑی مہربانی ہوگی بہت شکریہ سب میلاد کمیٹی واسطے خصوصی دعا فرمائیں امام پاک دے نام دا لنگر ہے جیدہ قاری صاحب نے فرمایا نالے کار جا کے اپنے بچیاں نو بھی لکمہ دیو گے سب واسطے برکت ہو جائے گی اللہم صلی سبحان اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم مولا کریم جو کلمہ کلام پڑھا گیا جو انتظام اہتمام کیتا گیا جو محفل پاک سجائی گئی اپنے محبوب دا صدقہ قبول فرما مولا کریم اس ختم پاک دا ثواب لنگر دا ثواب انتظام اہتمام دا ثواب کلمہ خیر دا ثواب پیارے آقا و مولا علیہ السلام دی بارگاہ حضور دے والدین کریمین دی بارگاہ حضور دی آل اولاد دی بارگاہ حضور دے صحابہ کرام صحابیات چارے یار پانچ تن پاک ائمہ مجتہدین ائمہ اہل بیت اطہار بالخصوص امامین کریمین شہیدین طیبین طاہرین امام حسن و حسین سرکار سیدنا امام محسن اور امام علی مقام آقا حسین پاک دے تمام رفقا تمام اسیران کربلا شہیدان کربلا مظلومان کربلا امام پاک دے تمام رفقا دی بارگاہ ہدیہ پیش کرنے شرف قبولیت عطا فرما امام علی مقام دے وسیلہ جمیلہ دنال بالخصوص سارے لنگر انتظام اہتمام دا ثواب امام علی مقام آقا حسین پاک دے پاک شہزادے جنہاں تو پیارے آقا و مولا علیہ السلام آپ دی نسل پاک اس حسینی سیدہ دا سلسلہ پاک چلے حضرت سیدنا امام زین العابدین دی پاک بارگاہ نذرانہ پیش کیتا شرف قبولیت عطا فرما مولا کریم امام زین العابدین دے صبر دا صدقہ امام زین العابدین دی آزمائشہ دا صدقہ امام زین العابدین آپ دی عبادت دا صدقہ ساڑھے صغیرہ کبیرہ گناہوں معاف فرما مولا کریم میلاد کمیٹی والیاں نے بڑی محبت دے نال اس محفل پاک دا انتظام کیتا اہتمام کیتا جس طرح دا بھی موسم ہویا مولا کریم نے استقامت دے نال خلوص دے نال محبت دے نال تیرے پاکاں دا ذکر کیتا کروایا اپنے محبوب دا صدقہ قبول فرما مولا کریم سب دیاں ساریاں آرزواں پوریاں فرما ساریاں مشکلاں آسان فرما ساریاں پریشانیاں دور فرما مولا کریم شہزادہ زین العابدین دیاں بیماریاں دا صدقہ سب مسلمانہ دیاں ظاہری باطنی روحانی جسمانی بیماریاں دور فرما بیمار زین العابدین آپ دیاں عظمتاں دا صدقہ آپ دے صبر دا صدقہ عالم اسلام دی خیر فرما وطن عزیز ملک پاکستان دی خیر فرما عالم اسلام دا بول بالا فرما نظام مصطفیٰ دا نفاذ عطا فرما دنیا دے جس خطہ دے مسلمان مغلوب نے غلبہ عطا فرما کشمیر دے مسلمانوں آزادیاں عطا فرما عالم اسلام دی خیر فرما مولا کریم اپنے محبوب دی رحمت دا صدقہ اس مسجد نو آباد کرن والے حاجی صداقت علی صاحب جو مثال کر کے مولا کریم امام پاک دا صدقہ انہوں نے بخشش فرما انہوں نے روح نشال سواب کرنے بخشش فرما مغفرت فرما مولا کریم اس پنڈ وچوں اس بستی وچوں اس حاضرین وچوں جنہ دے بھی عزیز و اقارب قریبی بیدی رشتہ دار والدین ایک یا دونوں جتنی حضور دی غلامی بھی دنیا تو حضور دے غلام چلے گئے سب دی بخشش سب دی مغفرت فرما سب حاضرین دی ابا و اجداد دی بخشش حضور دی جمیع امت اجابت دی بخشش و مغفرت فرما مولا کریم امام علی مقام دی یاد دا صدقہ آقا حسین دے ذکر دا صدقہ عالم اسلام دی خیر فرما سب حاضرین دیا نیک جائز تیری دعاوانو شرف قبول عطا فرما قبلہ کاری محمد سلیم باروی صاحب امام و خطیب مسجد حاضرہ دے علم اندر عمر اندر برکت عطا فرما مسجد شریف نو جو آباد کرن دی کوشش کر دینے سارے دوستان دے علم عمر اندر برکت عطا فرما سب دے کاروبار مال و جان رزق اندر برکت عطا فرما مولا کریم ذکر پاک دی
دیاں محفلہ دیاں برکات ساڑھے تے ظاہر فرما مولا کریم تمام اکابر علماء اہل سنت جو حضور دا ذکر کر دے دنیا تو چلے گئے مولا کریم انہاں دے درجات نو بھی بلندیاں عطا فرما جنہاں کو اسی زندگی براکہ دا ذکر خیر سنیا اور انہاں نے حضور دے ذکر دے پرچار کیتے حال دے اندر قبلہ علامہ حافظ مشتاق احمد سلطانی رحمت اللہ تعالی علیہ مولا کریم انہاں دے درجات نو بلندیاں عطا فرما مولا کریم انہاں دے ذکر و اذکار جو انہاں تیرے محبوب بندیاں دے ذکر کیتے انہاں دا جڑا جملہ تیری بارگاہ دے اندر پسند آیا او دا صدقہ انہاں تے بھی رحم کر دے ساڈے تے بھی رحم کر مولا کریم اپنے محبوب دی رحمت دا صدقہ تمام اکابرین اہل سنت علماء مشائخ عوام اہل سنت وچوں جتنے حضور دے غلام چلے گئے مولا کریم سارے دیاں برزخ والیاں آخرت والیاں زندگیاں بہتر کر دے مولا کریم سانو سارے نو آخرت دی فکرت آخرت دی تیاری توفیق عطا فرما امام پاک دے یاد منان دی شہادت دے مقصد نو سمجھ کے امام علی مقام دی سچی غلامی دی توفیق عطا فرما خدایا بحق بنی فاطمہ کہ برقول ایمان کنی خاتمہ گرداوت امرد کنی ور قبول منو دست دامان آل رسول ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ ونور عرشہ وزینت فرشہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین لا الہ الا اللہ